جے فضل دی ماں میں کسے جاواں احسان عباس تے لاویں ہوئی بارت میریاں سائنیاں دی جے فضل دی ماں میں کسے جاواں احسان عباس تے لاویں ہوئی بارت میریاں سائنیاں دی جے فضل دی ماں میں کسے جاواں ظاہر گئے ہنے فضل دی ماں میں پیا پڑھدا حسین دی پیاری دھی سکینہ میرا دی حالت دیکھ کے ٹردی چاچے عباس دے خیمے وچ آئیے دیکھ کے اجے چاچی میرا چاچا کتھے بیوی دیئے نوکرتے ناراض نتھی غازی آوے تو میں بھجیں دیاں کافی دیر ہو گئی ہے کافی دیر کے بعد سکینہ سوچا ہے شاید چاچے کو پیغام نہیں ملیا وقت معصومہ ٹریے خیمے دے سامنے آئیے فضل دی ماں معصومہ کو آندھا دیکھ کے قرآن چاہتے ہوں دی تلاوت کرن شروع کر دیتی ہے قرآن بھی پڑھتی بیٹھی ہے سچے دی بیٹھی ہے میرا اللہ او میں کو معاف کریاں میں تا سیدان دے نوکر دی نوکراں پہلا رکو ختم کیتا سکینہ کھڑی نہیں ہے پہلا سپارہ ختم کیتا معصومہ کھڑی رہی ہے جڑے ویلے دوجا سپارہ شروع کیتا معصومہ آسمان کو دیکھ کے جے میرا اللہ تو جو بے پروائیں پڑا میں آدھیم چاچی میں کو جھولی بلیں دیئی میں کو پیار کریں دیئی اج میں دوجی بار آئیاں چاچی مینال علیں دی نہیں اے آدھے معصومہ ٹریے یا معصومہ ٹریے میری سائن قرآن کو بند کیتا ہے آسمان تو دیکھ کے دے میرا اللہ میں کو معاف کریاں سردار دی تھی کو اتنی دیر کھڑایا اتنی دیر نہ کھڑاوائے سچے دی بیٹھی ہے یا میرے مولا عباس اپنے خیمے بچائن بی بی دے غازی میں کو نجب دارا دسیاں غازی فرمیدن فضل نے ماں خیر تے نجب دارا کیوں ودی پچھ دیئے بی بی آدھی تو نجب دارا دسیاں میں فضل کو نال کھن کے وے دیاں ون کے نجب دے والی کو آدھیاں روے دی تہیا گالے عباس بھی جیندہ ہوئے سیدہ دے والی پیاسے روبل غازی آدھے فضل دی ماں میں مجبوراں آئے گالیاں پیا ہوندیاں نیاٹی جیوار میری سائن سکینہ چوچے دے خیمے وچائی ہے
چاچے دے سامنے آ کھڑی ہے، خالی جام ہتھاں وچ چائی کھڑی ہے۔ او میرا پانا سوکھا ہے، تیرا سونا سوکھا ہے، او خالی جام چائی کھڑی ہے جدی ڈاڈی دا حق مارے پانی۔ ہولے ہولے اجے چاچا میرے بھرا اصغر کو بہوں پیاس لگی ہے۔ پیاس دی شدت تو ہن تے میں نال بولیندا بھی نہیں۔ چاچا ایک گھٹ پانی دا مل پویا، میرا بھرا بچ ونیا۔ قاضی دے ہاتھ جڑ گئے، روکے دے مرشدادی میں تے نہ کراں، مشک اپنے ہتھاں نال پوا، بابے تو اجازت تو گر دے، دریا تیرے قدماں وچ ٹر کے نہ آوے، وقت زہرا دی دعا نہ سمجھے۔ جڑا دریا میں تے تیرا نوکراں، میں تے تیرا نوکراں۔ بیا دے چاچا مشک میں پویں دیاں، بابے تو اجازت میں گھندے دیاں۔ رون والے ہو سکینہ مشک چاہتے ہیں، عباس نے جھکنا شروع کیتا ہے، جھکدا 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 اتنا جھکیا ہے جو غازی دے دوئیں تو معصوماں دے قدماں تے آئیں، تیری وفا تو صدقے۔ اگو معصوم آئے پچھو غازی ہے، ٹرتے آدیں میرے مولا نے بھرا کو آندہ دٹھا ہے، میرا آقا سمجھ گیا ہے۔ غازی دا سر جھکیا ہویا ہے، میری سائن بابے دے کول آگے دے، بابا میرے بھرا اصغر کو بہوں پیاس لگی ہے۔ پیاس دی شدت تو میں نال بولیندا بھی نہیں۔ بابا چاچے کو آکھو ایک گھٹ پانی دا گنا ویا، میرا بھرا بچ ونیا۔ سید فرمیندن سکینہ سوچ کے ٹور، تیرا 6 ماہ دا ہے، میرا 32 سالاں دا ہے، متا تیرا بھی نہ بچے میرا بھی نہ بلے۔ سکینہ رو کے دے بابا میں تیری پیاری دھیاں، میں منت کریں دیاں۔ میرے آقا عباس کو علم دے کے فرمیندن من غازی اللہ دے حوالے، لیکن پہلے پردہ داراں دا سلام کرا۔ غازی پردہ داراں دا سلام کر کے ہوں خیمے وچ آئیں، جتھا میرے مولا سجاد بسترے بیماری تے ستے پائیں، جگایا نہیں پیراں دیاں تلیاں تے مولا کے ہولے ہولے ادے جاگ ہوئے زمانے دا امام چاچا ملن آیا ہی۔ اتھوں ترین اپنے خیمے وچ آئیں، فرمیندن فضل دے ماں بی بی قریب آئے، غازی دے فضل دے ماں میں کو اجازت مل گئی ہے، میں نہر القمات میں نہ، لیکن میری ایک گال یاد رکھی، بی بی دے حکم غازیاں جائے تو بڑی کے بانی سیدان دی، او میں واگوں وقت نباوی ہوئے بھارت میریاں سہیلیاں دی۔ ظاہر گئے نے فضل دی ماں،
تے تیرے اجڑن دے آثار 9 لکھ فوجاں ہنے دریا دے وہ میرے کول نہیں تلوار غازیاں نے ہڑتے نے حوالے کر ویدا او کر ویدا واکل سائنی تے سردار ہو میرے طرفوں سکینہ دے قدماں دے وہ کر چھوڑی آخری پیار پابند جو ہامن دریا تے میرے بازو تھی تکلموں ویسنے میرے طرفوں بن پر جاوی ہوئی بھارت میریاں سائنیاں دی فضل دماغ میں کس جاؤں احسان عباس کلامی ہوئے بھارت میریاں سائنیاں دی میں صدق حسین تو دیدہ اب وقت جے عابد باکر تے میں صدق حسین کو دیدہ اب وقت جے عابد باکر تھے تو فضل کو کرے قربان چھوڑے تو فضل کو کرے قربان چھوڑے او نہ فضل دماغ گھبراوی ہوئی بھارت میریاں سائنیاں دی فضل دماغ میں کس جاؤں احسان عباس کلامی ہوئے بھارت میریاں سائنیاں اتھوں کربلا دا شیر تریا ہے نہر القما تو قبضہ چھڑوایا مشک بھری ہے واپس بلیا ہے ایک ظالم نے لک کے غرز دا بار کیتا ہے غازی دی پیشانی پہ لگا ہے لڑدا ودا ہے غازی یا میرے آقا دا سجا بازو قلم ہے عباس فرمے دن بن سکینہ دا صدقہ کھبا بازو قلم ہے عباس فرمے دن بن اسکر دا صدقہ مشتق دسمہ موت پاکے ہولے ہولے آدھے مرسدہ دی نوکر دے ناراض نہ تھینے وسط لائندہ ودا دعا کرے آشل پانی خیمے پوچھ بووے او جڑا دریا نوکر دے ناراض نہ تھینے کربلا دے وقت غازی مجبور ہو گیا اے گالیاں غازی دی مکی نائی نائیڈوں تیر آیا ہے مشک کی لگائے تیر مشک نہیں لگا سکینہ دی آس مک گئی پانی زمین تے آ گیا ہے جڑے ویلے پانی زمین تے آ گئے عباس گھوڑے کو فرمیدن گھوڑا ہن خیمے آدھو نجل بے پاسے جل بولے لوگ تبدیل کیتا ہے یا مظلوم کربلا نے تلیاں ٹیک کے زمین کربلا چھوڑی ہے سید رو کے فرمے دنو میں تو دور نہ ونجو نہیں نبھ سکدی تے جھک کمر غریب دی گئی میں جیندہ نہیں
میرا چن غازی وہ تکوں لاش سدیں دی پئی سیدہ دے تیرے ونجن دے پاس علی اکبر دی اوے علی اکبر دی واجن ساری اداس جو تھئیے سیدر ذرا دیکھ تسیں تیریاں بھیڑیاں دے وہ نہیں سر تے چادر رہی احسان عباس تلاوی ہوئے بھارت میڈیا سینیاں نظر عباس تلہ بیٹھا دیا یا کہا فضل دیا میری تو نظر عباس تلا بیٹھا دیا کیا فضل دیا میری وہ سائنی دے آمان کنوں پہلے سعید امان کنوں پہلے او میری لاش تے روان نہ آوی ہوئی پارت میریاں سائنیاں دی فضل دماغ میں کس جاؤں احسان عباس تلاوی ہوئے بھارت میڈیا سینیاں جے فضل دماغ میں کس جاؤں احسان عباس تلاوی ہوئے بھارت میڈیا سینیاں جے فضل دماغ میں کس جاؤں احسان عباس تلاوی ہوئے بھارت میڈیا سینیاں جے فضل دماغ